اللہ تعالیٰ عنہ تو پہلا سبحان اللہ عمر فاروق مال لے کے آ گئے. سبحان اللہ میرے نبی پوچھیا اے عمر کی لے کے آیا سبحان اللہ تے کی چھڈ کے آیا ہے؟ سبحان اللہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے یا رسول اللہ ادھا مال میں گھر چھڈ آیا واں ادھا لے آیا واں. سبحان اللہ ادھا مال لے آیا واں تے بڑے خوش نے سبحان اللہ کہ میں اللہ دی راہ تے ادھا مال دے دیتا ہے. سبحان اللہ اللہ دی راہ تے مال دے کے خوش ہونا بھی چاہیے. ہاں جی بے شک اللہ نے توفیق دیتی ہوئے اللہ دی راہ تے مال دے کے خوش ہونا خوش ہونا بھی چاہیے. حضرت عمر فاروق خوش نے. کچھ دیر گزری ہے تے مال لے کے آئے نے حضرت ابوبکر صدیق سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ. سبحان اللہ اے بھی مال لے کے آئے نے. میری سرکار نے فرمایا صدیق اکبر سبحان اللہ اپنے گھر وچ کی چھڈ کے آیا ہے؟ سبحان اللہ حدیث شریف وچ ہوندا ہے مشکات شریف دے اندر بھی موجود ہے. او دا مفہوم میں بیان کر رہا ہاں. کل بھی نظر مار کے تازہ پڑھ کے آیا ہاں. سبحان اللہ مفہوم حدیث شریف دا اے وے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ میں اپنے گھر وچ سبحان اللہ جملے تے غور کرو. اے نہیں آکھیا لے کے کی آیا یا کیا گھر چھڈ کے کی آیا. سبحان اللہ عمر فاروق آئے سن انہاں کیا گھر وچ ادھا مال چھڈ آیا ہاں. سبحان اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا آکھیا صدیق گھر وچ کی چھڈ کے آیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ میں اپنے گھر وچ اللہ تے اللہ دے رسول نو چھڈ کے آیا ہاں. سبحان اللہ اللہ تے اللہ دے رسول نو چھڈ کے آئے. رسول نو چھڈ کے آیا ہاں. یعنی اپنے گھر دا سارا ہی مال سبحان لے آئے نے تے کتاباں وچ ہوندا وے حضرت ابوبکر صدیق اپنے گھر وچ سوئی سلائی تک سبحان اللہ سوئی سلائی تک لے آئے سن. سب کچھ لے آئے نے حتیٰ کہ اپنے کناں دے تے ہاتھ مار مار کے ویندے پے نے کوئی سوئی تے نہیں لگی رہ گئی. سبحان اللہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا لباس جڑا معمول دے مطابق پہنیا ہوندا وے وہ بھی اتار کے وچ رکھ لیا وے تے عام ٹاٹ کے بوریے دا لباس جڑا وے او پا لیا وے تے رسول اللہ دی بارگاہ وچ آئے نے تے میرے نبی نے فرمایا صدیق گھر وچ کی چھڈ کے آیا وے. آکھیا یا رسول اللہ اللہ تے اللہ دے رسول نو چھڈ کے آیا وا. سبحان اللہ اے جڑا ایک جملہ ہے نا ایک جملہ اللہ تے اللہ دے رسول نو چھڈ کے آیا وا. تساں او سنن والے تے میں ہوں سنان والا. تساں ہو سنن والے میں ہوں سنان والا. ایک نہیں کئی جمعے میں اس تے بات کراں ایک جملے تے کہ اللہ تے اللہ دے رسول نو چھڈ گیا. سبحان اللہ سمجھ آئی جے گل دی. ابو بکر صدیق نے تصوف دی بنیاد دے چھڈی ہے. سبحان اللہ کہ صوفی جڑا ہوندا نا صوفی سبحان اللہ درویش جڑا ہوندا نا او دی شان اے نہیں ہوندی او کوٹھیاں تے کاراں تے بنگلے افجی کٹھے کرنا اے جو ہوراں لوکاں کول بھی بڑے ہوندے نے او دا معیار اے نہیں ہوندا. سبحان اللہ او دا معیار اے نہیں ہوندا. او دے کول کوٹھیاں کنیاں نے کاراں کنیاں نے گڈیاں کنیاں نے زمیناں کنیاں نے ملاں کنیاں نے. میں انہاں چیزاں دے ہونے تے اعتراض نہیں کر رہا پر لیکن دسدا پیا واں کہ صوفیات تصوف آلیاں دے نزدیک انہاں چیزاں دی اہمیت نہیں ہوندی. انہاں کوں پوچھیا گھر کی چھڈ کے آیا ہے. صدیق اکبر اے نہیں آکھیا کہ میں کچھ بھی نہیں چھڈ کے آیا. صدیق اکبر آکھیا چھڈ آیا واں پر اللہ تے اللہ دے رسول نو چھڈ آیا واں. سبحان اللہ
اللہ تے اللہ دے رسول نو چھڈ رسول نو چھڈ آیا تو حضرات گرامی قدر اے ابو بکر صدیق سن جنہاں اپنے نبی دے مشن واسطے اپنا مال پیش کیتا سبحان اللہ اپنا مال پیش کیتا سی ہن آخری جملے تو دے کے گل سیدھے پہنچاواں ویکھو اسلام نے مال تو منع نہیں کیتا سبحان مال تو منع نہیں کیتا حدیث سے کہتا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دو بندیاں تو علاوہ کسی سے رشک نہیں کرنا ہے تو دو بندیاں سے رشک کرنا کنہ دے دو بندے دو بندیاں دے سبحان اللہ سبحان اللہ پوری توجہ آوے سبحان اللہ جنہاں کی توجہ آوے ادھر ایک بار کی سبحان اللہ سبحان اللہ جی جی دو بندیاں تو علاوہ رشک نہیں کرنا کسی سے وہ دو بندے کون نے حدیث شریف وچ ہوندا ایک او بندہ سبحان اللہ جنوں اللہ نے مال دیتا ہوئے سبحان اللہ جنوں اللہ نے مال دیتا ہوئے جی بولو ذرا مال دیتا ہوئے اللہ نے مال دیتا ہوئے تے مال نو صحیح جگہ اتے خرچ کرے سبحان اللہ مال نو صحیح جگہ دے خرچ کرے خرچ کرے یہ نہیں آخیا کہ کسی کو مال نہ ہوئے یا مال ہوئے تو وہ بھی رشک کرو نہ جہدے کول مال ہوئے جڑا صحیح خرچ کرتا ہے وہ رشک کرو سبحان اللہ ایک گل دوسرا فرمایا اس بندے تے رشک کرو جنوں اللہ نے علم دیتا ہو سبحان اللہ کی کیتا ہوئے علم دیتا ہوئے علم دیتا ہوئے تے پھر اس علم نو اگے پھیلاندا ہو سبحان اللہ رکھنا چھڈے مال بھی ہے وہ اللہ دیتا ہوئے تے رکھ بھی نہ چھڈے تے غلط تھاں تے خرچ نہ کرے سبحان اللہ غلط تھاں تے خرچ نہ کرے یعنی جہڑیاں عقیدہ دین دے مطابق دسیاں گئیاں نے انہاں دے مطابق خرچ کرے مسجد تے مدرسے تے غرباء تے مساکین تے یتیماں تے اپنے پتر تے اپنی دھی تے اپنی بیوی تے اپنی اولاد تے اپنے گھر والیاں تے اپنے تے یعنی جو چیزاں دین اندر استعمال واسطے دسیاں گئیاں نے صحیح راہ